او نہ خود سوئے تے نہ سون دے ہتھی ستے ہویان جگائے قربان اس عشق تھی باہو جیڑا بچھڑے یار ملا صوفیاء فرماتے ہیں کہ عشق ضدی بچے دی طرح ہوگا ایک گھر چھے ایک ضدی بچہ ہوئے نا تے سارے نو ساؤنا نہیں دیتا عشق بھی آ جائے تے ساؤنا نہیں دیتا نہ خود سوئے نہ سومن دے وے ہتھی ستیاں یان جگہ ہوئے آج گھر آئے تے نیند ہی نہ آوے اکھ بند کرن تے سونا چاند دل گزرے نا تے خیال آیا پھر نہ جاواں او بولو موتیاں دی سرکار بولو سبحان اللہ پتہ چلے حضور مقام قباء میں مدینے آگے نا تے حضرت ابو ایوب انصاری تے ڈیرے تے پہ واسطے خیال آیا چلو پھر کھجوراں لے کے چلیے او تے چنگیاں پکیاں کھجوراں لے کے گئے صدقے دیاں اج تحفہ لے کے جانا سی ہدیہ اج سکیاں کھجوراں لے کے گئے سبحان اللہ پیک کر کے نا جا کے نبی پاک دے سامنے رکھ کے کہندے نے ہدیہ لے کے آیا تحفہ لے کے آیا اس دن چنگیاں کھجوراں پکیاں تے سرخ تے ہے صدقہ میرے نبی اکھ اٹھا کے دیکھے ہی نہیں آج ہیں تے سکیاں پر ہے ہدیہ پہلی کھجور حضور آپ سبحان اللہ ماں با کہندہ لو بھئی گل پکی ہوگی صدقہ نہیں کھاندہ ہدیہ کھاندہ ہے تے شہر بھی کھجوراں ہوگا سارا دن بیٹھ کے دید کی تھی آگے گھر ایک دن کھجوراں پہ توڑ دیتے کسی آگے دسیا نبی پاک کا کسی صحابی دا جنازہ پڑھانا ہے نالی جنت البقیع آئی خیال آیا جا کے دید کر کے ہم اترے ٹورے جنت البقیع جا کے بیٹھے نبی پاک جنازہ پڑھا کے بیٹھے صحابہ دا جمع غفیر حضور دی دید کر رہے ماں باپ بھی جا کے سامنے بیٹھ گئے ان خیال آیا تیسری نشانی وکھنیاں سنیا دے کندیاں دے درمیان مہر نبوت دو چادراں ایک دا میرے نبی نے تحمد مبارک بندے تھے ایک دی بکل ماری ہے مزمل دے چادر دے ماں باپ کدے آگے سامنے بیٹھ دے کدے سجے کدے کھبے دائیں بائیں لیندہ جردہ دکھن پاڑ کدے پیچھے آگے بیٹھ دے ان شونی ویکھ لواں نوجوانوں بابا نبی تے دوالے انج پھر گئے جویں لوکی کعبے دا طواف کر دے جوانوں ماں باپ جڑے میرے سامنے بیٹھا اچانک میرے نبی نے اپنی چادر دی بکل اتاری فرمایا بابا آجا جو ویکھنا ہی میں وکھا دینا بابا نے آکے جڑے میرے مہر نبوت ویکھی اپنے لب رکھے دے چمی جا رہے ہو جفا مار کے روئی جا رہے ہو کہنے لگا کملی والے رب نو ملنا واسطے رول گیا گلی رول گیا چودھریاں دا پتر سارے ماپے بھی چھڑے آیا اپنی جائیداداں دے چودھرا چھڑ کے آیا مینوں کسے رب نال نہیں ملایا مدینے والے مینوں رب نال ملا دے میرے نبی پھر کے سینے دے نال لایا انہوں کلمہ پڑھایا اودا ہاتھ پھڑ کے رب دے ہتھاں وچ پھڑا رسول کے غلام ہے تمام زمین قبول ہے ہاتھ دیتے ہوئے میرے نبی اودا ہاتھ پھڑ کے رب دے ہتھاں جو پھڑا دیتا تسی پوچھو کہ آسی صاحب ایڈی لمبی منزل سنائی جی کون سی جنوں مابا کہندے نے یہ اوہی مابا ہے جڑا ایران تے فارس چ ٹریا سی تے مابا سی پر جدو مدینہ مصطفیٰ دے قدمہ وچ پہنچا تے اسلام نے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عظیم صحابی رسول حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ نے میرے نبی نے سامنے بیٹھ کے جدو فارسی زبان بولی نا ایران دی فارس کہ حضور نے سٹوری سنا رہے حضور نے فرمایا کہ یہودی نو فارسی آؤندی ہے ذرا انہوں بلا کے پوچھو یہ کی کہندا ہے سبحان اللہ
وہ فارسی چ نبی پاک دیا تعریفاں کر رہے تھے، اپنی کہانی سنا رہے تھے. یہودی سی کہنے لگا محمد تانوں نا بے ادبیاں پہ کر رہا ہے. نبی پاک فرماتے ہیں ظالمہ جھوٹ بولنا ہے. کہندا تانوں پتہ ہے؟ فرمایا پتہ ہے. کہندا مینوں کیوں بلایا جی؟ کہنے لگا تانوں فارسی آؤندی ہے؟ میرے نبی فرمایا تو فارسی دی گل کرنا ہے؟ فرمایا جڑے پتھر کد نہیں بولے محمد تے انہاں دیاں بولیاں بچا یہ تو پھر فارسی پہ بول رہا ہے. میرے آقا علیہ السلام نے پڑھ کے سلمان فارسی نو سینے نہ لا لیا. پھر او مرتبہ دیتا کہ جدو غزوہ خندق دا ویلا آیا تو میرے نبی نے فرمایا صحابہ خندق کھود دیئے تے خندق دا مشورہ بھی حضرت سلمان فارسی دیتا سی. 10 صحابہ دیا ٹولیاں بنائیاں. میرے نبی نے ایک صحابی دے حصے تقریباً 4 گز خندق کھودنی آئی. مکیاں دیاں بھی 10 ٹولیاں تے مدنی صحابہ مدینے والے دی بھی 10 بندیاں دیاں ٹولیاں بنائیاں. تے اے سلمان فارسی اے ایران دا رہن والا نہ اے مکی تے نہ مدنی اے حضور دے کول کھلوتے تے عرض کیتی جی میں کناں وال جانا ہے؟ سبحان اللہ. مکی کہنے لگے ادھر آجا تو ساڈا ہے. مدینے والے کہنے لگے تو ادھر آجا ساڈا ہے. نبی پاک نے پڑھ کے سینے لا کے فرمایا سلمان منا آل البیت. فرمایا نہ تہاڈا تے نہ تہاڈا اے ساڈا ہے. فرمایا سلمان منا. میرے نبی فرمایا ساڈا ہے. انہوں پھر میرے نبی نے او مرتبے دیتے. گرامی قدر حضرت فقر دی دنیا دا شہنشاہ ساری زندگی مکان ہی بنایا. کملی والے دے بوئے تے بیٹھ کے تے مصطفیٰ دے ٹکڑیاں تے پل کے زندگی گزار دیتے. مولا علی فرماتے نے حکمت چتے تنائی چکیں جو سلمان فارسی کی میں سی جو میں حضرت لقمان حکیم ہوندے. ایسا تنا حضرت عمر فاروق نے جب آپ نو مدائن تک گورنر بنا کے بھیجیا نا تے مدائن گئے تے پھٹے پرانے کپڑے بے کے نا تے تاجر کہتا غلام اے میرا سامان چکے گھر چھوڑیا. آپ نے چکیا تے ٹور پہ تے لوگ کہن گورنر صاحب سلام علیکم. گورنر صاحب او تاجر بیٹھے گورنر کون ہے؟ جدوں نے ویکھیا سارا شہر نوں سلام کردا کہنے لگا تسی کون ہو؟ فرمایا میں مدائن دا گورنر ہاں. انہوں نے کہا جی معافی سرکار میں تے کو غلام سمجھ کے تانوں سامان چکایا. اکھاں چترو آگے تو رو کے فرماندے نے کسے دا غلام ہی تے ہے وہاں. ایک دن مہمان آئے تو انہیں پوچھا کتنے نے سلمان فارسی. گھر والے آکھا جی بکریاں چارن گئے. گورنر صاحب بکریاں چارن گئے. مہمان چراغ آج آیا تے بکریاں پہ چار دے مل کے تو انہوں فرمان لگے بھوک لگی کندر لگی. آپ نے دیکھا پرندے اڑتے جا رہے. ایک پرندے نے اشارہ کر کے فرماندے نے ادھر آ میں تیرے نال کام ہے. تلی کے آ کے پرندہ بیٹھ گیا. ہرن پہ جاندے سر ایک ہرنی نو آواز دے کے کہندے نے ادھر آ میں تیرے نال کام ہے. ہرنی آ کے قدماں چ بیٹھ گئی تے پرونا پوچھدا حضور پرندے تے جانور کیوں بلائے؟ فرمایا تینوں بھوک لگی ہے نا تیرے کھان دا انتظام کرنا تے انہوں ذبح کر کے کھانا بنانے آ. وہ حیران ہو کے کہنے لگا سونیا یہ پرندے تیرے آنکھیں کدوں دے لگ دے نے؟ فرمایا جدوں دا میں محمد دے آنکھیں لگ گیا سارے ہی میرے آنکھیں لگ گئے. میرے آنکھیں لگ دے جدوں دا میں سونے دا ہو گیا. ایک بار تو ہو جا سونے دا پھر ویکھی ساری خدائی تیری ہے. بس ایک بار تو ہو جا سونے دا. لو بھائی آصف باقی گلاں پھر ادھار لے کے میں نال ٹر چلیا آواں گا تے پھر سناواں گا. فیصلہ آبادی یہ بیچارے اداس ہو گئے. میں صدقے جا